دوغرا دماد سونا سید عثمان سارے آنکھو سبحان اللہ. اینی گرمی دے اندر سانی پسینہ آوے تسی نہ بولا سارے آنکھو سبحان اللہ. دوغرا دماد سونا سید عثمان دوغرا دماد سونا سید عثمان سونے تو لٹاندا اے او گھر بار جانے دوغرا دماد سونا سید عثمان سب تو خیا والا رب نے بنایا ہے ذو رین اس سونے لقب بھی پایا ہے لقب بھی پایا ہے ابو عبداللہ سونا ابن عفان دوغرا دماد سونا سید عثمان دوغرا دماد سونا سید عثمان عظمت سنائی میرے پیارے مصطفیٰ نے منیا خلیفہ جنوں علی مرتضیٰ نے علی مرتضیٰ نے انہاں نال پیار کردہ سارا جہان دوغرا دماد سونا سید عثمان اللہ اللہ دوغرا دماد سونا سید عثمان ملیاں نے جنت دیاں جس نو بشارتا قرآن اس دیاں کر سی سفارشاں اور قرآن اس دیاں کر سی سفارشاں کر سی سفارشاں آخری ویلے بھی جو پڑھدا قرآن دوغرا دماد سونا سید عثمان اور دوغرا دماد سونا سید عثمان اللہ رب رحمان نے میرے پیغمبر دے صحابہ دے بارے قرآن نازل فرمایا محمد الرسول اللہ والذین معہ اشداء الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا فرمایا سونے تسی اللہ دے رسول ہو تے جڑے تواڈے صحابی نے او تواڈے یار نے تے مینوں انہاں دے نال پیار ہے جڑے تواڈے صحابی نے تواڈے یار نے تواڈے خوبدار نے مینوں انہاں دے نال پیار ہے تے رب نے اعلان کیتا وَأَعَدَّ لَهُمْ جَنَّاتٍ تَجْرِي تَحْتَهَا الْأَنْهَارُ اللہ اکبر فرمایا سونیا اے دنیا تے تواڈے نال نے کل قیامت دا دن آئے گا تواڈے نال ہون گے تے تواڈے نال ہی اللہ نے انہاں نوں جنت دا مہمان بنا دینا ہے انشاءاللہ کل صحابہ نے میرے نبی دے نال مل کے جنت اندر جانا ہے میرے نبی دا ساتھ لے کے جنت اندر جانا ہے تو سانو صحابہ دے نال پیار ہے انشاءاللہ اسی بھی صحابہ دے نال ہی جنت اندر جانا ہے نا انشاءاللہ سانو پیار ہی بڑا نبی پاک دے